دے ایک دن ابو جاؤں نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے کعبے چ آ گئے سارا دن سرکار کعبے بلبے کے روندے رہے جج امیر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرماتے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئی آؤ کہنے لگی کعبے کھلوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر تے کماؤں ماری اندہ سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی بالنوں پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا میرے نبی چاچے دے بادو چھڑاؤں دیتا ہے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ آدھاؤ لوگ یتیوں سمجھ کے نہ مار دیں آج کدے میری ماں زندہ آدھی انج کلیاں نکران چھو بیٹھے نہ رونداؤ پر میں کی کراؤں آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں مویاں ماں